الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله وبارک وسلم علیہ کثیرا کثیرا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ آدمی کا جسم کیا ہے جس پہ شیدا ہے جہاں آدمی کا جسم کیا ہے جس پہ شیدا ہے جہاں ایک مٹی کی عمارت ایک مٹی کا مکان خون کا گارا بنایا اور اینٹ جس میں ہڈیاں چند گھڑیوں پر کھڑا ہے یہ خیالی آسمان موت کی پرزور آندھی جس دم آ کر ٹکرائے گی دیکھ لینا یہ عمارت ٹوٹ کر گر جائے گی احباب مکرم سامعین محترم اجمور خواہ 8 ربیع الثانی سن 1441 ہجری بمطابق 6 دسمبر سن 2019 نماز جنازہ کے احکام و مسائل دے عنوان نال اج دوسرا اور آخری خطبہ جمعہ ہے گزشتہ جمعے اس مقام تے اس بات دا اختتام ہویا سی کہ نماز جنازہ اگر کوئی امام بلند آواز نال پڑھاندا ہے تو پھر بھی ٹھیک ہے، اگر کوئی آہستہ یعنی سری انداز دے اندر پڑھاندا ہے تو وہ بھی ٹھیک ہے۔
اور نبی اکرم حضرت محمد الرسولullah صلی اللہ علیہ وسلم نے دواں طریقے نال نماز جنازہ پڑھائی ہے۔ آج اے بات سن لو کہ ہر نیک عمل جتنا کو اللہ دے پیارے پیغمبر حضرت محمد الرسولullah صلی اللہ علیہ وسلم نے کیتا ہے، اونا کو اگر اسی کران گے تو ساڈا عمل واقعی نیک ہے۔ لیکن اگر اسی کسے عمل دے اندر پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تو اگے ودن دی کوشش کران گے، بظاہر وہ عمل کتنا نیک معلوم ہوندا ہوئے، کتنا پلا لگدا ہوئے، لیکن اسی سونے پیغمبر تو اگے ودان گے تے او نیکی پھر نیکی نہیں رہے گی، او نیکی پھر ساڑھے واسطے بدی اور وبال جان بن جائے گی۔ اس واسطے جدو اللہ کو نیکی دی توفیق منگو تے نال اے بھی دعا کریا کرو کہ اللہ سونے پیغمبر دی سنت دے مطابق نیک عمل دی توفیق عطا فرمائے۔ جنہ دے اعمال پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق نہیں نا، اللہ ذوالجلال والاکرام فرماندے نے کہ عاملۃ ناصبہ تسلا نارن حامیہ، کئی ایسے لوگ قیامت والے دن آؤں گے جڑے عمل کر کر کے تھک گئے ہون گے، انیاں نیکیاں، انے سجدے، انے رکوع، انیاں عبادتاں، فرمایا عاملۃ ناصبہ، عمل کر کر کے تھک گئے ہون گے، لیکن ہوئے گا کی تسلا نارن حامیہ، اونا نو بھڑک دی ہوئی اگ دے اندر داخل کر دیتا جائے گا۔ او دی وجہ کی ہے دنیا دے سمجھ دے رہے سی نیک کام کرن ڈے ہیں، پر وہ کام نیک نہیں سی ہوندا، سونے پیغمبر دی سنت دے خلاف ہوندا سی۔ سورۃ الکہف مینوں یاد آ گئی، 16واں پارہ ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے کچھ ایسے لوگ دسے نے کہ جڑے اعمال کر کر کے پھر بھی گھاٹے وچ رہ گئے۔ فرمایا قُلْ هَلْ نُنَبِّئُكُمْ بِالْأَخْسَرِينَ أَعْمَالًا الذین ضل سعیہم فی الحیاۃ الدنیا وہم یحسبون انہم یحسنون صنعا۔ اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، قل فرما دیو، حل ننبئکم بالاخسرین اعمالا، کیا میں تانوں ایسے لوگ نہ دساں جنہ دے عمل بڑے گھاٹے وچ ہون گے، اعمال دے لحاظ نال جڑے لوگ خسارہ پان والے ہون گے، الذین ضل سعیہم فی الحیاۃ الدنیا وَهُمْ يَحْسَبُونَ أَنَّهُمْ يُحْسِنُونَ صُنْعًا۔ اللہ کہندا ایسے لوگ جڑے اعمال دے لحاظ نال بڑے گھاٹے وچ ہون گے، الذین ضل سعیہم فی الحیاۃ الدنیا، انہاں نے دنیا تے بڑیاں کوششاں کیتیاں، بڑیاں نیکیاں کیتیاں، بڑیاں عبادتاں کیتیاں، وَهُمْ يَحْسَبُونَ أَنَّهُمْ يُحْسِنُونَ صُنْعًا،
وہ سمجھدے رہے اسی بڑے نیکاں بڑے پاکاں بڑے نفلیاں بڑے تسبیحاں اسی تے بڑے نیک لوگاں۔ اللہ فرماندے نے ایسے لوگ ہون گے اپنے آپ نو تے نیک سمجھدے ہون گے، لیکن جدو اللہ دے دربار دے اندر جان گے اللہ فرماندے نے اولئک الذین کفروا بآیات ربہم ولقائہ، اے لوگ نیکیاں تے کر دے سن لیکن اللہ نو ملن تے انہاں لوکاں دا ایمان کوئی نہیں سی، اللہ دیاں آیتاں نو اے لوگ چٹھلایا کر دے سن، اللہ دیاں آیتاں نال کفر کریا کر دے سن۔ اللہ فرماندے نے فحبطت اعمالہم، آج اینا دے عمل ضائع ہو جان گے، فلا نقیم لہم یوم القیامت وزنا، ایسے لوگ ہوں گے اللہ کہندا قیامت والے دن میں اینا دا عمل اینا دے عملاں دا وزن کرن واسطے ترازو لانا ہی نہیں، ڈائریکٹ جہنم دا آرڈر دے دینا۔ ایک ہور انہاں دی خامی اللہ نے بیان فرمائی، ذالک جزاؤہم جہنم بما کفروا، انہاں دا کفر کرن دی وجہ تو انہاں دی جزا انہاں دا بدلہ جہنم ہے، اور ذالک جزاؤہم جہنم بما کفروا، ایک تے انہاں نے کفر کیتا اور دوسرے نمبر تے واتخذوا آیاتی ورسلی ہزوا، میریاں ایتاں نو تے میریاں رسولاں نو انہاں نے مذاق بنایا۔ تو اللہ سانو ایسے کاٹے تو ایسے نقصان تو ہمیشہ واسطے محفوظ رکھے، اور نیکی او کرن دی اللہ توفیق عطا فرمائے جڑی سونے دی سنت دے مطابق ہوئے۔ کیوں بھئی اسی حوض کوثر پینا چاہنے ہیں نا، پینا چاہندے ہو کہ نہیں؟ جڑا جڑا پینا چاہندہ ہو انشاءاللہ کہوے ہاں، ہاں ساریاں دی خواہش ہے، اللہ ذوالجلال سب نو نصیب فرمائے، لیکن وہ حوض کوثر ملے گا کیویں؟ اللہ اکبر کبیرہ، جدو سونے پیغمبر دی سنت تے چلیں گے، پیارے پیغمبر دے ہتھوں حوض کوثر دا جام نصیب ہو جائے گا، پر جدو سونے پیغمبر دی سنت تے نہیں چلیں گے ادو حال کی ہوئے گا؟ آیا ایک ٹولا چہرے چند نورانی نے، آیا ایک ٹولا چہرے چند نورانی نے، مومنا والی پوری پائی نشانی نے، پر پرا ہٹایا دور ملک نورانی نے، قدرتی مولا وچ کند ٹکائیا، اے چٹھی آسمانوں سرور احمد نو آئیا۔ اللہ اکبر کبیرہ، اے فرشتے ہو انہاں دے تے میرے درمیان کند کیوں ٹکا دیتی جے؟ اے تے بڑے سونے چہریاں والے نے، انہاں دیاں داڑیاں بڑیاں سونیاں نے، انہاں دے متھے تے محراب بڑے پھبنڈے ہوئے نے، اے تے میرے لگ دے نے، تے تساں پردہ کیوں حائل کر دیتا ہے؟ تے فرشتے کی کہندے نے، اے نہیں امت تیری احمد پیاریا۔ اللہ اس ذلت تو محفوظ رکھے۔ اے نہیں امت تیری احمد پیاریا، باغ رسولہ تیرا اے نہیں اجاڑیا، تے نویاں رسوماں کٹ دین نو بگاڑیا، اے اتوں تے نمازاں پڑھ دے پر اندر گمرائیا، اے چٹھی آسمانوں سرور احمد نو آئیا۔ اللہ اکبر۔ تو اے ذلیل و رسوا ہون گے کون؟ جو سونے پیغمبر دے طریقے دے مطابق نہیں چل دے۔ اللہ اکبر۔ تو بات کرن دا مقصد ہے
اج لوگ جدوں نماز جنازہ پڑھن واسطے آउंदे نے انہاں وچوں ایک معتبر بندہ جیڑا میت دا رشتہ دار ہوندا ہے، بھاویں او میت دا باپ ہے، بھاویں او میت دا دادا ہے، بھاویں او مرن والے دا سہرا ہے، بھاویں او مرن والے دا جوائی ہے، جیڑا بھی معتبر رشتہ دار ہوئے گا او جنازے دی نماز تو پہلا اذان پڑھے گا تے پھر اقامت پڑھے گا۔ میرے پیارے پیغمبر تو نماز جنازہ تو پہلا اذان پڑھنا بھی ثابت نہیں تے اقامت پڑھنا بھی ثابت نہیں۔ ایتھے ہون ایک مسئلہ آ گیا ہے، کوئی کہہ سکتا ہے جناب سانو کوئی ایسی حدیث وکھاؤ جدے وچ سونے نبی نے آکھیا ہوئے واضح الفاظ دے اندر کہ جنازے تو پہلا اذان تے اقامت نہ پڑھیا کرو۔ کیوں بھی سوال پیدا ہوتا ہے نا کہ سانو کوئی ایسی حدیث وکھاؤ کہ واضح الفاظ دے اندر سونے پیغمبر نے منع کیتا ہوئے کہ اذان تے اقامت نماز جنازہ تو پہلا نہ پڑھیا کرو۔ تے اس دا جواب ہے وے میرے بھائی جیڑی چیز جمی نہیں او دی موت دی دلیل نہیں منگی دی، جیڑی شے پیدا ہی نہیں ہوئی او دی موت دی دلیل اے کام میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے آپ بھی نہیں کیتا، آپ دے صحابہ نے بھی نہیں کیتا، آپ دے دور دے کسے شخص نے نہیں کیتا، پھر صحابیاں تو بعد تابعین نہیں کیتا، تبع تابعین نہیں کیتا۔ جدو اینا نے نہیں کیتا تے ساڑھے کول دلیل اے ہوئی ہے، جدو اینا نہیں کیتا تے اساں بھی نہیں کرنا۔ اللہ اکبر۔ اور اے ہوئی بدعت ہوندی ہے جدا حکم بھی نہ ہوئے تے جدی ممانعت بھی نہ ہوئے، حکم بھی نہیں تے دے تو منع بھی نہیں کیتا گیا، لیکن اس دے نہ کرن دی دلیل کیا ہے کہ سونے مصطفیٰ نے آپ نے کیتا، میرے مصطفیٰ دے یارہ نے بھی نہیں کیتا، لہذا اے چیز منع ہے۔ یعنی اقامت اور اذان نماز جنازہ تو پہلے پڑھنا منع ہے۔ اور ایک اور مسئلہ سن لو، ایک کمزور اور ضعیف حدیث دے مطابق، اور ساڑھے بھی بڑے بڑے علماء اہل حدیث علماء یہ بات کہیں دینے کہ نماز جنازہ دیاں صفاں تاک ہونیاں چاہی دیاں، کنیاں ہونیاں چاہی دیاں نے، یعنی 3 ہو جان 5 ہو جان 7 9 11 13 15 ود تو ود جنیاں بھی تاک عدد دے اندر ہونیاں چاہی دیاں نے۔ سن لو میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم تو نماز جنازہ دے اندر صفاں تاک بنانیاں ثابت ہی نہیں۔ جننے لوگ ہون اونا دے حساب نال جنیاں صفاں بن جان او پاویں تاک بنن تے پاویں جفت بنن، 2 بن دیاں نے تاویں ٹھیک ہے، 4 بن دیاں نے تاویں ٹھیک ہے، 6 8 10 اس طرح زیادہ تو زیادہ پاویں تاک ہون پاویں جفت ہون۔ اے لحاظ میرے مصطفیٰ نے نہیں رکھیا کہ تاک ہون تے تاں جنازہ ہوندہ ہے۔ اللہ اکبر۔ اور فضیلت کیا ہے نماز جنازہ ادا کرن دی، میں دسیا ہے نا اے ہے فرض، لیکن فرض عین نہیں بلکہ فرض کفایہ ہے۔ ساڑھے نیت کرن والے بیلی بھی آندے نا 4 رکعت 4 تکبیر نماز جنازہ فرض کفایہ۔ اللہ اکبر۔ تو کفایہ یعنی کافی ہو جان والا فرض ایک بندے نے بھی اگر پڑھ لئی تے کوئی مجبوری دے طور تے اس بستی دا ہور بندہ نہیں بھی جا سکیا، اس ایک بندے دی پڑھی ساری بستی واسطے کافی ہو جاندی ہے۔ اللہ اکبر۔ تو بات یہ ہو رہی سی کہ نماز جنازہ اللہ اکبر کبیرہ اے فرض کفایہ ہے، تو میرے پاک پیغمبر حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس دی فضیلت بڑی بیان فرمائی۔ آپ نے فرمایا
جیڑا بندہ جنازہ پڑھن واسطے جاندا ہے پھر نماز جنازہ پڑھ لیندا ہے، میرے نبی سونے نے فرمایا انہوں ایک قرات جنہ ثواب ملے گا، تے جیڑا نماز جنازہ پڑھ کے میت نو دفن کرن تک قبر تے نال بھی جاندا ہے، پھر قبر تے کھڑا ہو کے دعا بھی کردا ہے، میرے نبی سونے نے فرمایا انہوں 2 قراتاں جنہ ثواب ملے گا۔ صحابی کہندے نے، سنگی کہندے نے، ساتھی کہندے نے، میرے پیغمبر دے یار کہندے نے، یمین و یسار کہندے نے، مہاجرین و انصار کہندے نے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سانو قرات دا پتہ نہیں، سانو سمجھا دیو۔ میرے پیغمبر سونے نے فرمایا ایک قرات ایڈی ہے جڈا احد پہاڑ ہے، جیڑا بندہ جنازہ پڑھدا ہے ایک احد پہاڑ جنہ، تے جیڑا قبر تک توڑ جاندا ہے اللہ 2 احد پہاڑا جنہ ثواب عطا فرما دیندے نے۔ اللہ اکبر، کیوں بھی پھر جانا چاہیے نا، جنازے پڑھنے چاہیے نے۔ یہ میرا مشورہ ہے کہ جنازے پڑھنے چاہیے نے، اپنی موت نو یاد کرن واسطے جنازیاں دے اندر شرکت کرنی چاہیے۔ اور میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جس بندے دے یا بی بی دے جنازے دے اندر 40 بندے ہون، پر شرط اے وے کہ بندے 40 بھی مواحد ہون تے مرن والا یا مرن والی بھی مواحد ہوئے، شرک نہ کیتا ہوئے۔ وہ جنازے دے اندر 40 بندے ایسے ہون جنہ شرک نہیں کیتا اور میت بھی شرک تو پاک ہوئے۔ فرمایا ایسے مواحد بندے یا بندی دے جنازے تے 40 مواحد لوگ شریک ہو جان، اللہ ذوالجلال اس بندے نو بخشنا اپنے آپ تے واجب کر لیندے نے۔ اللہ اکبر، کڈے خوش نصیب لوگ نے کہ جنہ دے جنازے دے اندر توحید والے لوگ شرکت کر دیں۔ لیکن میں تے اس تو ایک قدم اگے جاواں گا، جنہ دے جنازے دے اندر توحید پرست لوگ شرکت کرن او بڑے خوش نصیب نے، پر او کڈا خوش نصیب ہوئے گا جس دا نام سعد ابن معاذ ہے، میرے پیغمبر دا صحابی ہے۔ اس دے جنازے دے موقع تے صحابہ نے میرے پیغمبر نو دیکھیا کہ آپ اپنا پب زمین تے رکھ کے چل رہے نے، اڈی زمین تے نہیں لگاندے بلکہ پباں پار سونے پیغمبر ٹرن ڈے نے۔ صحابیاں نے پوچھیا یا رسول اللہ کی گل ہے، پیر دے اندر کوئی تکلیف تے نہیں؟ اللہ دے پیغمبر کی محسوس کر رہے ہو؟ پورا پیر زمین تے رکھ کے کیوں نہیں چل دے؟ میرے نبی سونے نے فرمایا میرے ساتھ دے جنازے تے اللہ دے فرشتے اینے آ گئے نے کہ مینوں پیر رکھن دی جگہ ہی نہیں پی مل دی۔ ایک روایت چاہتا ہے 70,000 فرشتہ شریک ہویا ساتھ دے جنازے نال۔ کنا؟ 70,000 فرشتہ۔ اللہ اکبر کبیرہ۔ تو ایک ایڈے خوش نصیب نے۔ اے ہے نماز جنازہ۔ اور پھر میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اے نماز جنازہ دے اندر رکوع بھی کوئی نہیں، اے دے اندر سجدہ بھی کوئی نہیں، اے دے اندر قوماں تے جلسہ استراحت بھی کوئی نہیں، صرف قیام ہی قیام ہے۔ اللہ اکبر کبیرہ۔ یا اللہ فجر دی نماز دے فرضاں دے اندر تو 4 سجدے رکھے نے، زور دے فرضاں دے اندر اللہ تو 8 سجدے رکھے نے، عصر دے فرضاں میں اللہ تو 8 سجدے رکھے نے، مغرب دے فرضاں میں اللہ تو 6 سجدے رکھے نے، عشاء دے فرضاں میں اللہ تو 8 سجدے رکھے نے، عید دی نماز دے اندر اللہ تو 4 سجدے رکھے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ سونیا نماز تراویح دیاں ہر 2 رکعتاں دے اندر تو 4 سجدے رکھے نے۔ اللہ سونیا اے نماز جنازہ ہے تے نماز ہے پر اے دے اندر سجدہ کیوں نہیں؟ اللہ فرماندے نے اوے
भोलिया मुसलमाना तेनू पता नहीं तेरे अगे मैयत पई हुई है। अल्लाह सोनिया ये मैयत साडे इलाके दे नाज़म ते चौधरी दी मैयत है। अल्लाह फरमांदे ने भावें मैयत है पर भावें चौधरी दी है पर है ते मैयत है। अल्लाह फलाने वजीर दी मैयत है। अल्लाह फरमांदे ने है ते मैयत है। अल्लाह फलाने अफसर दे फलाने बुलंदो बाला हस्ती दी मैयत है। अल्लाह फरमांदे ने पर है ते मैयत है। अल्लाह मैयत फलां आलम दी मैयत है, फलां खतीब दी मैयत है, फलां मुफ्ती ते शेख ते कारी ते अल्लामा ते फहामा दी मैयत है। अल्लाह फरमांदे ने है ते मैयत है ना। अल्लाह सोने है फलाने ताबी दी मैयत है। अल्लाह फलाने सहाबी दी मैयत है। अल्लाह सिद्दीक ते फारूक दी मैयत है। अल्लाह उस्मान ते अली दी मैयत है। अल्लाह सोने है आदम ते नूह ते इब्राहीम ते इस्माइल ते याहिया ते जकरिया ते यूसुफ ते याकूब ते सुलेमान ते दाऊद ते शुएब ते हूद ते लूत दी मैयत है। अल्लाह सोने सारे कायनात दे सरदार इमामुल अंबिया हजरत मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा जिस्म अतहर है। मेरे सोने नबी दा जिस्म मुनव्वर है। मेरे आका दा जिस्म आला है। मेरे पैगंबर दा जिस्म बाला है। अल्लाह फरमांदे ने भावें बतरे मुनीर दी जग्गां दे पीर दी डेड बॉडी होवे मैं इस नमाज दे अंदर सजदा करन दी इजाजत देनी नहीं। अल्लाहु अकबर। अगे मैयत इस नमाज में सजदा अल्लाहु अकबर कबीरा। तो 4 तकबीरां ने। पहली तकबीर तो बाद सूरत फातिहा पढ़नी। इत्थे भी हुण एक मसला सुन लो कि नमाज दी पहली तकबीर जनाजे दी पहली तकबीर तो बाद सना पढ़ना सुबहानक अल्लाहुम्मा या अल्लाहुम्मा बाइद बैनी जो भी पढ़ते हो तुसी ये चीज़ां पढ़नियां हदीस तो साबित नहीं। लेकिन बाज़ उलमाए कराम सना पढ़न दा क्यों हुक्म देंदे ने या क्यों इस चीज़ दे कायल ने वो कहिंदे ने जी जिवें बाकी नमाज़ां ने नमाज जनाजा भी इस तरह नमाज ही है। ये वास्ते वुज़ू भी हुंदा है, ये अंदर क़याम भी हुंदा है, ये अंदर तकबीरां भी हुंदियां ने, ये विच फातिहा भी हुंदी है। जिवें बाकी नमाज़ां विच सारा कुछ हुंदा है ਇਹਦੇ ਵਿੱਚ ਵੀ ਇਹ ਸਾਰਾ ਕੁਝ ਹੁੰਦਾ ਹੈ। ਲਿਹਾਜ਼ਾ ਉਹਦੇ ਤੇ ਕਿਆਸ ਕਰਦਿਆਂ ਹੋਇਆਂ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਿ ਇਹਦੇ ਵਿੱਚ ਵੀ ਸਨਾ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ। ਇਹ ਬਾਜ਼ ਸਾਡੇ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਉਲਮਾ ਦਾ ਵੀ ਮੌਕਫ ਹੈ। लेकिन हदीस तो मेरे पाक पैगंबर दे फरमान तो जनाजे दे अंदर पहली रकत दे अंदर सना पढ़नी जायज़ या सुन्नत तो साबित नहीं। फिर अफजल अमल साढ़े वास्ते की होया कि जनाजे विच सना नहीं पढ़नी। लेकिन तुसी कहोगे जनाब कई आइम्मा किराम जदों नमाज नींदे ने उदों खामोश रहिंदे ने, थोड़ी देर फातिहा पढ़न तो थोड़ी देर पहले खामोश रहिंदे ने। तो भाई अगर वो सना पढ़ते ने तो उन्हां दी तहकीक नहीं, उन्हां तक गल पहुंची नहीं। लेकिन अगर वो सना नहीं पढ़ते फिर भी खामोश रहिंदे ने फिर उन्हां दा मतलब ये हुंदा है कि जेड़े बंदे को पिछे रह गए ने वो भी नीत लैन जल्दी जल्दी। अल्लाहु अकबर। तो सूरत फातिहा है इमाम वास्ते भी ते मुक्तदी वास्ते भी, इमाम वास्ते भी ते मुक्तदी वास्ते भी। पहली तकबीर दे अंदर सूरत फातिहा है और नाल कुरान करीम दा कोई हिस्सा कोई सूरत या किसी सूरत दियाँ कुछ आयात मिलाना जिवें दूसरी नमाज दे अंदर। और दूसरी तकबीर दे अंदर दरूद शरीफ है। मेरे पैगंबर सोने ने नहीं आखिया कि नमाज जनाजा दे अंदर जड़ा दरूद पढ़ो ओदे विच तरहमता व तरहिमता दे अल्फाज लैके आओ। मेरे पैगंबर ने नमाज जनाजा विच भी ओहो ही दरूद पढ़िया है जड़ा बाकी सारियां नमाजां विच पढ़िया है। वो दरूद केड़ा है? दरूद इब्राहिमी, दरूद
ابراہیمی پڑھ لو ذرا، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ پڑھو گے نا سارے؟ پڑھو گے کہ نہیں؟ جنازے وچ ہون نہیں، ہون پڑھ لے اللہ اکبر کبیرہ۔ تو اے درود میرے سونے نبی نے پڑھیا، ترجمہ بھی سن لو لگ دے ہاتھ۔ عمرہ لنگ گئیاں نے سانو درود پڑھ دیاں پر درود دا ترجمہ نہیں ہوندا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد، اے اللہ ساڑھے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم تے اپنی رحمت نازل فرما، تے سونے محمد دی آل تے بھی رحمت نازل فرما، کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم، اللہ جی میں تو ابراہیم تے آل ابراہیم تے اپنی رحمت کیتی، انکا حمید مجید، اللہ تو تعریف کیتا گیا ہے، اللہ تو تعریفاں دے لائق بھی ہیں تے بزرگیاں والا بھی ہے۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد، اللہ ساڑھے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم تے آپ دی آل تے برکتاں بھی نازل فرما، کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم، ایویں برکتاں نازل کر جی میں تو ابراہیم تے اونا دی آل تے نازل کیتیاں نے، انکا حمید مجید۔ لو بھی جن نے ترجمے دے غور کیتا ہے نا انہوں ایس نماز جمعے دی نماز بھی درود پڑھن دا وکھرا ہی اج مزہ آئے گا انشاءاللہ الرحمن۔ اللہ اکبر کبیرہ، اے ہے دوسری رکعت دے اندر، اور سن لو امام نے بھی پڑھنا ہے تے مقتدی نے بھی نال پڑھنا ہے انشاءاللہ۔ تیسری تکبیر، تیسری تکبیر دے اندر میت واسطے دعاواں کرنیاں نے، تے او دعاواں کیڑیاں نے؟ ایک دعا تے او ہے جڑے ساڑھے پرا کہیں دے نا کہ نماز جنازہ اچھی پڑھنا جائز ہی نہیں، صرف ہولی پڑھنا جائز ہے۔ او دعا ایک ہی صرف پڑھ دینے، او کیڑی؟ اللہم اغفر لحینا و میتنا و شاہدنا و غائبنا و صغیرنا و کبیرنا و ذکرنا و انسانا۔ ہن ذرا غور کریا جے، جیڑا بندہ فوت ہویا ہے، جیڑا جنازہ اگے پیا ہے، جیڑا جنازہ پڑھ دینے پہ او جنازہ اونجی پیا ہے، دعا کر دینے اللہم اغفر لحینا و میتنا، اللہ ساڑھے جیوندیاں نو بخش دے، ساڑھے مویاں نو بخش دے، اللہ اکبر و شاہدنا و غائبنا، جڑے حاضر نے اونا نو بخش دے تے جڑے غیب نے اونا نو بخش دے، و صغیرنا و کبیرنا، اللہ ساڑھے چھوٹیاں نو بخش دے تے وڈیاں نو بخش دے، و ذکرنا و انسانا، ساڑھے مردانوں بخش دے، ساڑیاں عورتانوں بخش دے۔ جیڑا جنازہ اگے پہ آئے او دے واسطے دعا ہوئی کوئی نہیں۔ اللہ ساڑھے جیوندیانوں مویانوں بخش دے، ساڑھے موجود تے غائبانوں بخش دے، ساڑیاں مرداں عورتانوں، ساڑھے چھوٹیاں وڈیانوں بخش دے، تے آ جڑا کول پہ آئے نے تو اڈا کی بگاڑے ہے۔ اللہم من احییتہ منا
فَأَحْيِهِ عَلَى الْإِسْلَامِ اللہ جنوں ساڈے وچوں جنوں تو زندہ رکھیں اللہ انہوں اسلام تے زندہ رکھیں جڑا کول پیا ہے او دے واسطے پھر بھی دعا کوئی نہیں وَمَنْ أَحْيَيْتَهُ مِنَّا فَأَحْيِهِ عَلَى الْإِسْلَامِ اللہ جنوں زندہ رکھیں اللہ جنوں فوت کرے ایمان تے فوت کری جنوں زندہ رکھیں اسلام تے زندہ رکھیں جڑا فوت ہویا جڑا جنازہ اگے پیا او دے واسطے پھر بھی دعا کوئی نہیں میرے بھائی جدا جنازہ پڑھن واسطے آیا ہے او دے واسطے دعا کنے کرنی ہے اپنے واسطے تے بندہ زندہ ہوئے تے خود بھی دعا کر لیندا ہے مقصد اے وے کہ جدا جنازہ ساڑھے اگے پیا اسی او دے واسطے دعا کرنا ہے لیکن یاد رکھنا اے دعا میرے پیغمبر تو ثابت ہے سب تو پہلے جنازے دے اندر اے ہوئی دعا پڑھنی چاہی دیئے لیکن کلی اے دعا میرے پیغمبر تو ثابت نہیں اللہ اکبر کبیرہ اور بھی دعاواں نے اللہم لا تحرمنا اجرہ ولا تذلنا بعدہ ایک روایت دے اندر اللہم لا تحرمنا اجرہ ولا تفتنا بعدہ اللہ سونیا اس بندے نو اجر تو محروم نہ کریں تے سانو اے دے تو بعد فتنے وچ نہ پا دیں اللہ اکبر اور بھی دعا ہے اللہم اغفر لہو ورحمہ بھئی گل سنو میں دعا تو انہوں سنان تے ڈیاں بانے نال تسی سنن ڈے ہو تے کوئی تو آڑے ذہن دے اندر جمعہ پڑھ دیاں اپنا فوت شدہ کوئی پیارا کوئی عزیز ماں باپ رشتہ دار کوئی تو آڑے ذہن چاہ جائے میں دعا پڑھاں تسی آمین ہی آکھی آؤ اسے انداز دے اندر میں بھی دعا پڑھ رہا پھر میں تو آڑے سامنے دعا دا ترجمہ بھی پیش کر رہا اے بھی دعا حدیث تو ثابت ہے اللہم اغفر لہو ورحمہ وآفہی وعف عنہ وأکرم نزلہ ووسع مدخلہ واغسلہ بالماء والثلج والبرد ونقہ من الخطایا کما ینقی الثوب الابیض من الدنس اللہم ابدلہ دارا خیرا من دارہی واہلا خیرا من اہلہی وزوجا خیرا من زوجہی وادخلہ الجنت الفردوس وآئذہ من عذاب القبر ومن عذاب النار ایدہ بھی ترجمہ سن لو اللہم اغفر لہو ورحمہ اللہ انہوں بخش دیتے رحم کر معلوم ہوندہ جنازہ جڑا اگے پیا او دے واسطے دعا ہون شروع ہوئی ہے ٹھیک ہے نا جی اللہم اغفر لہو ورحمہ اللہ انہوں بخش دیتے رحم کر دے وآفہی وعف عنہ اللہ انہوں قبر دے اندر آفیت دیں تے انہوں معاف بھی کر دیں وآکرم نزلہ اللہ دی عزت والی مہمان نوازی کری ووسع مدخلہ اللہ دے داخل ہون دی جگہ یعنی قبر نو دے واسطے وسیع کر دیں واغسلہ بالماء والثلج والبرد اللہ انہوں گناہاں تو اولیاں نال تے برف نال تو دیں ونقہی من الخطایا اللہ انہوں گناہاں تو صاف ایویں کر دیں کما ینقی الثوب الابیض من الدنس جویں اللہ سفید کپڑے نو میل تو پاک تے صاف کیتا جاندا ہے انہوں گناہاں تو پاک کر دیں اللہم ابدلہ دارا خیرا من دارہی اللہ ایس گھر نالوں چنگا انہوں اگلا گھر نصیب کر دیں ہائے ہائے کڑیاں سونیاں دعاواں نے اللہم ابدلہ دارا خیرا من دارہی اللہ ایس گھر نالوں چنگا گھر اگے نصیب کر دیں وآہلا خیرا من اہلہی اللہ اینا گھر والیاں نالوں چنگے گھر والے نو عطا کر دیں وزوجا خیرا من زوجہی ایس بیوی نالوں چنگی بیوی اگے عطا کر دیں
جے بیوی یعنی کہ فوت ہوندی ہے بیبی او دے واسطے بھی لفظ اے ہوئی نے، لیکن ترجمہ اے ہوئے گا کہ اللہ اس عورت نو اس خامد دا جنہ آرام سی اے دے نالو اگے زیادہ آرام عطا کر دی۔ اللہ اکبر۔ وَأَدْخِلْهُ الْجَنَّةَ الْفِرْدَوْسِ، اللہ انہوں جنت الفردوس وچ داخل کر دے۔ وَآئِذْهُ مِنْ عَذَابِ الْقَبْرِ وَمِنْ عَذَابِ النَّارِ، اللہ انہوں قبر دے عذاب تو تے جہنم دے عذاب تو بچا کے رکھیں۔ اللہ اکبر۔ ایک اور دعا میرے مصطفیٰ پڑھیا کر دے، اللہم انہو عبدکا وابنو عبدکا وابنو امتکا کان یشہد اللہ الہ الا انت وحدک لا شریک لک وان محمدا عبدک ورسولک احتاج الی رحمتک وانت غنی عن عذابہ۔ اللہ اکبر۔ اللہم انہو عبدکا، اللہ سونے آئے تیرا بندائی، وابنو عبدے کا، اللہ تیرے غلام تیرے بندے دا بیٹائی، وابنو آماتے کا، اللہ تیری نکرانی تیری بندی دا بیٹائی، کانا یشہد اللہ الہ الا انتا، اللہ اس شہدی یہ گواہی دیندہ سی کہ تیرے تو علاوہ اور معبود کوئی نہیں، وحدک لا شریک لکا، اللہ ایک گواہی دیندہ سی کہ تو کلہ ہے تے تیرا شریک بھی کوئی نہیں، وَأَنَّ مُحَمَّدًا عَبْدُكَ وَرَسُولُكَ، اے بھی گواہی دیندہ سی کہ محمد صلی اللہ علیہ وسلم تیرے بندے تے تیرے رسول نے، احتاج الہ رحمت کا، اللہ تیری رحمت دا محتاجی، اے مرن والا تیری رحمت دا، اللہ تیری رحمت دا محتاجی، وَأَنْتَ غَنِيٌّ عَنْ عَذَابِهِ، اے تیری رحمت دا محتاجے تے تو انہوں عذاب کرن تو بے پروائیں، اللہ جے نہ کرے تے تینوں کو پوچھن والا۔ اللہ اکبر کبیرہ۔ اے میرے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تو ثابت مسنون دعاواں نے جڑیاں جنازے دے اندر پڑھنیاں چاہیدیاں نے، اور بھی بڑیاں نے، میں کیڑی کیڑی تانوں اس ویلے سناواں۔ پھر میرے پیغمبر جنہیں بھی فوت شدگان نے ساریاں واسطے دعا کریا کر دے، اللہم اغفر للمسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والاحیاء منہم والاموات انکا مجیب الدعوات ومنزل البرکات، اللہم اغفر للمسلمین والمسلمات، اللہ سارے مسلمان مرداں تے عورتانوں بخش دے، والمؤمنین والمؤمنات، اللہ مومن مرداں تے عورتانوں بخش دے، والاحیاء منہم والاموات، اللہ جڑے زندہ جنازہ پڑھن واسطے آئے نے انہوں بھی بخش دے، اس قبرستان دے اندر جنہیں فوت شدگان نے انہوں بھی بخش دے، انکا مجیب الدعوات، اللہ تو دعاواں دا قبول کرن والا ہے، ومنزل البرکات، اللہ تو برکتاں نازل کرن والا ہے۔ ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم۔ ربنا اغفر لنا، اللہ سانوں بھی بخش دے، وَلِإِخْوَانِنَا الَّذِينَ سَبَقُونَا بِالْإِيمَانِ، ساڑے اونا پراوانوں بھی بخش دے جنہ ایمان لے آن وچ ساڑے نالو سبقت کیتی۔
ਜਿਹੜੇ ਸਾਡੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਨੇ ਈਮਾਨ, ਸਾਡੇ ਮਾਂ ਬਾਪ ਸਾਡੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਹੀ ਈਮਾਨ ਲਿਆਏ ਨਾ, ਸਾਡੇ ਮਾਂ ਬਾਪ, ਫਿਰ ਉਹਨਾਂ ਦੇ ਮਾਂ ਬਾਪ, ਫਿਰ ਉਹਨਾਂ ਦੇ ਮਾਂ ਬਾਪ, ਜਿੰਨੇ ਸਾਡੇ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਈਮਾਨ ਵਾਲੇ ਨੇ, ਅੱਲਾ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਬਖਸ਼ ਦੇ। وَلَا تَجْعَلْ فِي قُلُوبِنَا غِلًّا لِلَّذِينَ آمَنُوا، اللہ جننے لوکی ایمان والے نے ساڑھے دلاں وچوں سارے ایمان والیاں دا کینہ تے بغض کٹ دے۔ یہ دعا جے، یہ قرآنی دعا ہے، 28 پارے وچ آندی سورت حشر دے اندر۔ وَلَا تَجْعَلْ فِي قُلُوبِنَا، نہ ڈال تو ہمارے دلوں میں غِلًّا کینہ، لِلَّذِينَ آمَنُوا، ان لوگوں کے لیے جو ایمان لے آئے، ربنا انک رؤوف الرحیم، اے اللہ تو تے بڑا شفقت کرن والا تے بڑا رحم کرن والا ہے۔ یہ دعا ہے تیسری تکبیر تو بعد جڑیاں پڑھنیاں نے، اور چوتھی تکبیر تو بعد السلام علیکم ورحمت اللہ، السلام علیکم ورحمت اللہ۔ اے دا مطلب کیے سجے کھبے منہ کر کے سلام کیوں پھیرنا ہے؟ اے دے کئی مطلب علماء نے بیان فرمائے نے۔ جدو سلام پھیرنا ہے، سجے پاسے جڑے تواڈے کھلوتے نے انہاں تے سلام چلا جائے گا، جڑے تواڈے کھبے پاسے کھلوتے نے انہاں تے سلامتی دی دعا ہو جائے گی۔ ایک مطلب اے کہ جنازے دے اندر یا کسے بھی نماز دے اندر تواڈے سجے کھبے جڑے فرشتے نے اے انہاں واسطے دعا ہو جائے گی۔ اللہ اکبر۔ تے ایک اور مسئلہ بھی سن لو، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے کہ اگر کوئی نماز جنازہ دے اندر ایک پاسے بھی سلام پھیر دا تے پھر بھی جائز ہے، دوسرے پاسے نہیں پھیر دا، ایک پاسے ہی السلام علیکم ورحمت اللہ کہہ کے نماز ختم کر دیندا ہے، اس طرح بھی جائز ہے، اور میرے پیغمبر دے صحابہ تو ثابت ہے اے عمل، اور حرم دے اندر انج کیتا جاندہ ہے۔ اللہ اکبر۔ استاد محترم فرماندے نے کہ حرم دے اندر اسی عمرے تے ایک نماز تو بعد جنازہ پڑھیا، امام صاحب نے سلام پھیریا ایک پاسے، تے او بندہ جو ایک سی نال تے او کہنے لگا یار تے ہن نواں ہی مسئلہ کھول لیا ہے انہاں نے، ایک کعبے والیاں نے، ہن ایک پاسے سلام پھیرن لگ پے نے۔ استاد کہندے نے میں انہوں حدیث سنائی بھی جائز ہے، سونے پیغمبر تو بھی ثابت ہے، سونے پیغمبر دے صحابہ تو بھی ثابت ہے، او نہ مننے۔ ایک ہور نماز تو بعد جنازہ آیا، او پھر نکتہ چینی کرن لگ پیا، یار کیوں ایک پاسے سلام پھیر دینے؟ استاد جی کہندے نے میں پھر حدیثاں سنائیاں، انہوں سمجھایا، او سمجھیا کوئی نہ۔ اخیر پھر ایک نماز تو بعد جنازہ آیا، کہندہ لے ہون ویکھی ایک پاسے سلام پھیر دینے، انہیں ایک پاسے سلام پھیریا، اللہ اکبر کبیرہ۔ پھر نال او جڑا مکبر ہوندا ہے نا، جڑا وکھرا اللہ اکبر کہندا ہے، انہیں بھی سلام پھیریا، کہندا ویکھو جی انہیں ایک پاسے سلام پھیریا۔ استاد علی فرماندے نے تینوں دوجے پاسے پھیرن دی لوڑ پوے تے تو مکبر دے نال پھیر لیا کر، تو جو سمجھایا نہیں سمجھدا تے پھر تو انج کر لیا کر۔ اللہ اکبر کبیرہ۔ اور ایک اور بات سن لو، نماز جنازہ تو بعد اسے جگہ تے جنازہ گاہ دے اندر بیٹھ کے تے مرن والے واسطے اجتماعی دعا کرنا بھی سنت تو ثابت نہیں۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے انج کیتا ہی نہیں، میرے پیغمبر دے صحابہ نے انج کیتا ہی نہیں۔ ہاں البتہ جنازہ پڑھن تو بعد قبر تے جانا ہے، میت نو دفن کرنا ہے، دفن کرن تو بعد قبر تے دعا میرے پیغمبر نے کیتی، اور فرمایا اذا صلیتم علی المیت فاخلصوا له الدعاء، جدو تسی اپنے بھائی دا جنازہ پڑھ لو نا قبر تے کھڑے ہو تے او دے واسطے اخلاص نال تے لمبی دعا کریا کرو۔ ادو میرے پیغمبر دعا پڑھیا کر دے، اللہم ثبتہ بالقول الثابت، اللہم ثبتہ بالقول الثابت۔ اللہ سونیا انہیں بڑے اوکھیاں سوالاں دا جواب دینا ہے، انہوں اپنی گل تے ثابت قدمی عطا فرمائی۔
کی مطلب اللہ فرشتے پوچھن نہ من ربوں کا اے دے منہ ربی اللہ ہی کڈائی ہا لا ادری نہ کڈا دیں ربی اللہ میرا رب اللہ ہے تے جے دوجا ہویا وہ آکھے گا ہا لا ادری ہائے مینوں تے پتہ ہی نہیں رب کہندے کنوں نے ما دینوں کا تیرا دین کیا ہے جے نیک ہویا تے آکھے گا دینی الاسلام میرا دین اسلام ہے جے برا ہویا تے آکھے گا ہا لا ادری مینوں نہیں پتا دین کنوں کہندے نے من نبیوں کا تیرا نبی کون اے بھی نیک ہوئے گا تے آکھے گا نبی محمد اللہ سانو اے کہن دی توفیق دے وے تے جے دوسرا ہویا آکھے گا ہا لا ادری میں نے تو پتہ ہی نہیں نبی آندے کنوں نے اللہ اکبر تے مطلب اللہم ثبت ہو بالقول الثابت اللہ اینو اپنے آپ نو رب تے دین نو اسلام نو دین تے محمد صلی اللہ علیہ وسلم نو نبی کہن دی توفیق دیں کوئی ہور لفظ نہ اے دے منہوں کڈا دیں اللہ اکبر کبیرہ تو اے میرے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت تو چند اعمال ثابت نے اور کچھ اعمال میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سنت تو ثابت نہیں اور پھر جدو قبر تے میت نو دفنان واسطے کھڑے ہوندے نے میت نو دفنا کے پھر اس قبر تے تلاوت کیتی جاندی ہے میرے پیغمبر سونے تو قبر تے کھڑے ہو کے تلاوت کرنا بھی ثابت نہیں قبر تے کھڑے ہو کے تلاوت کرنا بھی ثابت اے بھی بدعت ہے جیڑی شاید سنت تو ثابت ہی نہیں میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا طریقہ ہی نہیں صحابہ کرام دا اسوہ ہی نہیں پھر وہ بدعت ہی ہوئی اللہ اکبر پھر جنازہ پڑھن تو بعد قبر تے کھڑے ہو کے میں کئی جگہ تے دعا قبر تے کھڑے ہو کے کیتی وہ دعا تو بعد قبر تے کھڑے ہو کے اذان پڑھ دینے میرے بھائی جے او اذان فوت ہون والا تیرے بقول اذان سندہ ہے جے تیرے بقول اذان سندہ ہے تے بالفرض جے او زور تو بعد دفنایا گیا تے ہنے مسیت اثر دی اذان ہو جانی ہے تینوں پڑھن دی کی لوڑ تے جے اثر تو بعد دفنایا ہے تے پھر تینوں کی لوڑ ہے اذان پڑھن دی ہنے مغرب دی ہو جانی ہے اللہ اکبر میرے بھائی اے چیزاں میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سنت تو ثابت نہیں تو تے اذان سپیکر تو بغیر پڑھنی ہے تے مسجد تے سپیکر تے ہونی ہے آپ ہی انہوں آواز آ جائے گی جے تیرے بقول وہ سندہ ہی ہے تے اللہ اکبر کبیرہ اے بھی بدعات نے اے خرافات نے میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر نو خبر ملی یا رسول اللہ حبشے دا بادشاہ نجاشی فوت ہو گیا ہے حبشے دا بادشاہ نجاشی اے نجاشی پتہ جے کون ہے مسلمان جدو حبشے والے ہجرت کر کے گئے نا تے مکے دے مشرک کچھ نجاشی دے دربار وچ گئے جا کے آندے نے نجاشی اے ساڈے بھجے ہوئے مفرور غلام تیرے دربار تیرے حبش ملک دے اندر ہجرت کر کے آئے نے انہاں نو ذرا ساڈے حوالے کر انہاں نو اسی سزا دئیے انہاں دا عقیدہ بھی تیرے عقیدے دے خلاف ہے اے نجاشی عیسائی بادشاہ سی نا انہاں دا عقیدہ تیرے عقیدے دے خلاف ہے نجاشی عقل مند سی سیاںا سی کہن لگا بھائی میں ویکھاں گا انہاں نو تواڈے حوالے کرنا ہے یا نہیں پہلا میں انہاں نو بلاواں گا انہاں دا موقف سناں گا تے پھر فیصلہ کراں گا مسلماناں نو نجاشی نے اپنے دربار دے اندر بلایا تے امیر بن کے مسلماناں دے جڑے کھڑے ہو کے بادشاہ دے دربار دے اندر جنہاں گل کیتی او حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ نے جو میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے چاچے دے پتر نے جعفر طیار ہاں بھائی سنیا تسی کو نواں دین لے کے آئے ہو نواں مذہب لے کے آئے ہو نہیں جناب اسی گمراہ ساں اسی مشرک ساں ساڈے وچ ایک پیغمبر آئے انہاں سانو شرک تو منع کیتا اسی در در تے جھکن والے ساں ایک نبی آئے انہاں سانو ایک در تے جھکایا اچھا
وہ نبی آئے تے پھر اس نبی تے کوئی نہ کوئی کلام بھی نازل ہویا ہوئے گا؟ ہاں ہاں جی بالکل ہویا ہے۔ اچھا تواڈے وچوں کوئی بندہ پڑھ کے سنا سکتا ہے؟ ہن جعفر طیار نے نجاشی دے دربار دے اندر تلاوت قرآن شروع کیتی اور ویکھو کیڑا مقام پڑھیا ہے۔ تقریر تے ہر کوئی کردا ہے پر تقریر وہ ہوندی ہے جڑی موقع دی مناسبت نال ہوے۔ کیڑا ویکھیا نا بادشاہ عیسائی بیٹھا ہے، جعفر نے پڑھیا، فرماندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم، کہو سبحان اللہ۔ سنن دل کردہ ہے کہ نہیں قرآن؟ ہاں میرا تے بڑا پڑھن تے دل کردہ ہے۔ اللہ اکبر۔ وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم اِذْ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا قال انما انا رسول ربک لاہب لک غلاما زکیا قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اک بغیا قال كذلك قال ربك هو علي هين ولنجعله آية للناس ورحمة منا وكان أمرا مقضيا۔ سورت مریم دیاں تلاوتاں کیتیاں۔ جعفر نجاشی بادشاہ نے ایک تنکا اٹھایا، انہاں مکے دیاں مشرکاں نو کہن لگا بھائی اے جڑی انہیں کتاب پڑھ کے سنائی ہے نا، اے جڑا میرے ہاتھ وچ تنکا ہے، میرے عقیدے وچ تے ایس کتاب دے اندر ایس تنکے جنہ بھی فرق نہیں۔ جھوٹ بول دیو تسی، بکواس کر دیو۔ انہاں اگلے دن ایک ہور گل کر دیتی، نجاشی اے تے عیسیٰ علیہ السلام دے خلاف نے، اے تے عیسیٰ نو ہی نہیں من دے۔ نجاشی نے پھر بلا لیا، جعفر پھر کھڑے ہوئے، نجاشی سن اسی عیسیٰ نو جے مننے ہاں تے کی مننے ہاں؟ قال انی عبداللہ، قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاة والزکاة اللہ اکبر کبیرہ ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا والسلام علی یوم ولدت ویوم اموت ویوم ابعث حیا ذالک عیسی ابن مریم ذالک عیسی ابن مریم قول الحق الذی فیہ یمترون۔ نجاشی کہندا بھئی بھج جاؤ، دوڑ جاؤ تسی، میں انہاں دا موقف سن لیا ہے، میں کہنا وا اگر میں اس پیغمبر نو ملا میں تے او دے پیر تو کے پیاں۔ اللہ اکبر۔ اے او نجاشی ہے جڑا میرے پیغمبر تے ایمان تے لے آیا، مسلمان تے ہو گیا، لیکن میرے مصطفیٰ نو مل نہیں سکیا۔ آج میرے پیغمبر نو صحابہ نے اطلاع دیتی، یا رسول اللہ نجاشی فوت ہو گیا ہے۔ میرے پیغمبر نے فرمایا او تہاڈا مسلمان بھائی سی، چلو دی نماز جنازہ پڑھیے۔ یہ تو ثابت ہویا کہ غائبانہ نماز جنازہ پڑھنا بھی میرے پیغمبر سونے دی سنت تو ثابت ہے، جائز ہے غائبانہ نماز جنازہ پڑھنا۔ اے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سنت تو ثابت چند مسائل نے جو میں تہاڈی خدمت دے اندر عرض کیتے نے، اللہ سمجھ کے سانو ساریاں نو عمل دی توفیق عطا فرمائے۔ ایک مسئلہ رہ گیا ہے کہ جویں نماز دے شروع وچ
اور رکوع جان لگیاں رکوع تو اٹھن لگیاں جی میں رفع الیدین کرنے ہاں، ایویں جنازے دی ہر تکبیر تو بعد رفع الیدین کرنا بھی سنت مصطفیٰ تو ثابت ہے۔ اللہ سانو کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔